اوہ توں وی سٹدا ہوندا صدقہ اوہناں چیلاں نوں؟ آ استاد جی، ڈیلی سٹی دا۔ تسیں آپ سال منتھلی 1500 صدقہ جان ڈیا وا۔ بلاواں لگ کے آ کے تے کھان تاں۔ میرے توں تاں ہیوی بڑیاں وا۔ تے سارا تاں گھر تیرا الڑیا پیا تے تینوں تیرا کدی بڈھی لڑ کے اودھر، کدی بھرا نال رولا، کدی مکان دا رولا، کدی چھوٹے نال رولا، کدی امی سامنے کر بیٹھی ہوندی آ، میری اولاد ای نئیں، میں جانا ای نئیں، میرا کیہڑا گھر آ؟ ایہہ جسٹ فن۔ ایہہ کیہڑا سٹدا توں؟ استاد جی، ایہہ سکرپٹ آ گھر، تسیں جا کے دیکھو کی۔ آ اوہی تے کہہ رہیا، 50واں دا گوشت۔ استاد جی۔ گوشت جیہڑی اوہ توں اوہ چربی وی نئیں آؤندی 50واں دی۔ ہن تسیں دیکھو سی اوہ کردا کی اے، وڈی تھالی بھر کے دیندا۔ اوہ اک واری اوہنے مینوں وچ چمچ لا تا صدقے والے۔ میں کہیا بھا جی، اوہنے، میں کہیا بھا جی۔ صدقے والا گوشت پا کے وچ چمچ لا کے اتے ہلکا جیہا نمک پا کے۔ ہلکا دھنیا بھک کے کہندا، میں کہیا بھا جی سٹنا وا، میں کھانا نئیں۔ اک دن صدقہ سٹ کے کہندا، یار اج گاہک گھٹ آ، سلام۔ تے یار، جدوں میرے نال فرسٹ ٹائم آیا نا، اوہ انج کر کے پلیٹ، ہن بچے نوں کی پتا ماتڑ بندہ کدی صدقہ دتا ہوئے، اوہنے جی پلیٹ گھما کے ہن اگے کردا ہتھ لائی دا انج۔ ہاں۔ تے سوہنے انج کر کے چولاں چ برکی بنا کے کھان لگا۔ میں کہیا ہتھ رکھ اوئے، صدقہ وا۔ ہتھ رکھ کے میں کہیا، فیر ایہنوں پتا لگا وی سٹی دا وا۔ ایسا ہتھ لوو۔ میں کہیا بھائی۔ ایہہ لے بلا دی بھتیجی دے دو پیمپر لے گیا۔ یار توں میڈیم سائز دے دو پیمپر۔ نئیں، فیر وی توں سٹدا نہ جا کے۔ ہاں جی، ڈیلی 50 روپے دا۔ ہاں جی، جدوں مینوں کتے لگا نا، جدوں میں کتے سفر تے جانا ہووے، 100 روپے سٹدا ہوندا۔ میں تاں دسیا سی اک واری، اوہنوں میں کہیا یار، اوہنے 50 روپے صدقہ گھما ڈیا، میں کہیا یار دعا کریں اللہ عمرہ کراوے۔ کہندا خان صاحب، ایہہ تاں شیخوپورے تک مک جانا 50واں دا۔ دیکھو جی۔ ایہناں توں 50واں 50واں دی چربی سٹ کے اپنی ولوں، مطلب دنیا تے توں اک سیکیور جیہا ہو کے پھر رہیا نا مینٹلی طور تے۔ نئیں، نئیں۔ ایہہ چکر نئیں۔ استاد جی، میں اک دن بھائی مٹھے دے نال آن ڈیا تے بھائی مٹھے نے نا 50واں دا صدقہ سٹیا تے اوہ بھائی کہوے، "جان دی حفاظت، مال دی حفاظت، جان دی حفاظت"، ایداں کر کے اوہنے سٹ دتا۔ تے ایہہ نا، میں اوہنوں ریس فل دتی، کہندا، "نونی جی، ایہہ صرف رگڑاں رگڑاں والا ای آ۔" بھائی فیصل نے 50 روپے دا صدقہ، تے اوہنے کہیا، "صدقہ سٹو، اینی کو پلیٹ گھماؤن ڈیا۔" بھائی فیصل کہندے، "اینا ای؟" کہندا، "اوہ 50واں چ بکرا گھما دیواں بھا جی۔" نئیں، جتھے شاپر لگ صدقہ دیکھو تے 120 دی سپیڈ تے جان ڈیا۔ کہندا سارا صدقہ دتا۔ بلا نے سپر دا پیکٹ لے۔ نئیں، جتھے یار شاپر لگ سکدا وا چھوٹے گوشت والا، تے 70 وی تے لگ ای سکدے۔ عباس نوں سمندری روڈ توں کٹ پے گئی۔ اچھا۔ اوتھے چیلاں والے کپڑے پا کے گوشت اکٹھا کردے۔ استاد جی، اوہ چیلاں بڑیاں سیانیاں ہوندیاں جے۔ اوہ جیہڑے صدقے والیاں the back side تے نئیں بیٹھیاں ہوندیاں؟ گجائیاں ہوندیاں۔ اوہ گجائیاں ہوندیاں نیں اوہناں نے۔ یار ایہنے کہیا 50 روپے دا صدقہ سٹ دیو۔ اوہنے کہیا بھائی پلیٹ چ پا کے، اوہنے کہیا جا اوتھے اگے ہو کے آپ سٹ دے۔ ایہہ سٹن گیا، چیلاں نے کہیا پتا نئیں ایہہ وی صدقے چ ای آ۔ میرے پے گئی ساری۔ کہندی وڈی موٹی آئی۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ اس قوم دے ہتھے بلا وی آ جائے تے چیلا اوہدے نال شروع ہو گئی۔ یار ایداں کر۔ استاد جی، 70 روپے دے دیا، بلا پینچر ہوئی اے۔